سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ آدم یار دے مرنے مریے، نت پہلوں ای پیار نہ کریے۔ سجناں نال وپار نہ کریے۔ سجناں نال وپار نہیں کریدے، تے جے کریے تے وسار چھڈیدے نیں۔ سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ او سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن جے کر بندے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، او نہیں تے پہلوں پیار نہ کریے۔ تے اک ملدے پر دلوں نہیں ملدے، پئے نت ملاون سینے۔ اک ملدے پر دلوں نہیں ملدے، پئے نت ملاون سینے۔ اوہلے بہہ کے کرن برائیاں، او جیہڑے ہوندے نیں یار کمینے۔ تے بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اوتھے خون او ڈولن، او جتھے یار دے وگن پسینے۔ عشق جیہا ٹھگ باز نہ کوئی، جیہڑا مل مل بہندا ای ماڑی۔ نہ سوندا نہ سون دیندا، جیویں پیندا ای بال رہاڑی۔ تے باغ وچ منگے خربوزہ، میں کتھوں پکاواں واڑی۔ لعنت بھیج فرید انہاں تے، جنہاں لا کے توڑ نہ چاڑھی۔ تارو ندیاں کتھے مارو بیلا، تے وچ مچھیاں چھڑکے گئیاں۔ جت ول ونجھلی وحدت وجدی، تے مجی اوس پتن نوں گئیاں۔ ایہہ وحدت دی ونجھلی اے جیہڑی پنج گاناں نماز ہوندی اے۔ تارو ندیاں کتھے مارو بیلا، تے وچ مچھیاں چھڑکے گئیاں۔ جت ول ونجھلی وحدت وجدی، تے مجی اوس پتن نوں گئیاں۔ جنہاں سڈ سوہنے دی نہ سنی، او تے چوراں نے کھس لئیاں۔ غلام فریدا، او نہیں خیریں مڑیاں، تے جیہڑیاں بن چھیڑو چھڑ گئیاں۔ تے او گل لکیاں لکدی نہیں جے۔ یعقوب صاحب، کیہڑی گل اے جیہڑی لکیاں نہیں لکدی؟ او گل لکیاں تاں لکدی نہیں جے۔ تے جیہڑی کن رناں دے، رناں دے دے پیندی، او ریشمی چادر باندر اتے تے نہیں کدی سلامت رہندی۔ دو جنجاں ڈٹھیاں گل دسن توں پہلے، اک ویکھ کے دوجی رک گئی۔ اک کہاراں تے دوجی موڈھیاں تے، او لجپالی دی حد مک گئی۔ تے اک جنج وچ گونج ہئی، گونج ہئی ڈھول تے باجیاں دی، اک کلمے درود چ لک گئی۔ اک جنج رہی راتی سیج تے جشن منیندی، او اک قبرستان چ ڈھک گئی۔ تے تیڈے وطن دی بلے بلے سن کے پکھی واساں جھکیاں لائیاں۔ تیڈا ککھ جتنا نقصان نہ تھیسی، ہو ناراض نہ وطن دیا سائیاں۔ تے قلعے چ جنازہ چکدے کیہڑی دیر لگدی؟ قلعے چار پٹی پٹیندیاں کیہڑی ڈھل لگدی؟ اساں کوٹھیاں کوئی نہیں پائیاں، ایویں شاکر مان زمیناں دے، او کسے سر تے کوئی نہیں چائیاں۔